ہوں مارکیٹ دے اندر اولیاء اللہ دی جدوں لوگ کاپی ویندے نے نا، با کسے لمبا جوڑا پا لیا، کسے تکڑے پا لے، کسے 10-15 مندریاں پا لیاں، کسے لمیاں لٹاں رکھ لیاں، کسے نانا چھڑ دیتا، کسے دھونا چھڑ دیتا، کسے کپڑے پانے چھڑ دیتے، تے بندیاں سمجھیا با اے بھی پہنچی سرکار نے، اے بھی اللہ دا ولی ہے، اے بھی بزرگ ہے۔ تے جلے سوشل میڈیا تے کسی دی ویڈیو وائرل ہو جائے، کوئی 2 نمبری کر رہا ہے، کوئی عورتاں دے معاملات پڑھ چکے ہے، کوئی شریعت نو چھڑ کے تے بیزاری والے معاملے جا چکے ہے، لوگ سوشل میڈیا تے بیٹھ کے کہنا شروع کر دیندے نے او میں نہیں او بابیاں نو مندا، بابے تے انج دے ہوندے نے، میں نہیں اللہ دے ولیاں نو مندا، اللہ دے ولی تے انج دے ہوندے نے، میں نہیں بزرگاں نو مندا، جاؤ تسی جا کے بابیاں دی تعلیمات تے عمل کرو، میں نہیں کردا، ویکھو تواڈے بابے ایتھے پکڑے گئے جے، اے میڈیا والے گواہ کردے پے جے، ایتھوں آ کے اے دال آندے پے جے تے سوشل میڈیا تے وائرل ہو گئے نے۔ میں کہ بیلیا جے ہر چیز دے اندر اصلی تے نقلی دی ونڈ کر کے نقلی چھڈی جانا ہے، اصلی وصول کیتی جانا ہے، جدوں ولایت اور علم اور علماء دا معاملہ ہوندا ہے تیری اوتھے عقل ختم کیوں ہو جاندی ہے؟ تینوں چاہیے جویں پیسے چیک کرن واسطے مشین رکھی آ، اوے نقلی تے اصلی پیر تے ولی چیک کرن واسطے میرے رب دا قرآن موجود ہے، نبی دا فرمان موجود ہے۔ میں نہ جیڑا نقلی ہوئے اوتھے فکر رضا دا پرچار کیتا کرے، جے چہرے تے وٹ پہ جائے سمجھ آئی اندرو بے ایمان ہے، اے نہ کوئی شریعت دے نال تعلق نہیں، کوئی صحابہ دے نال تعلق نہیں، کوئی اہل بیت دی اے سیرت تے عمل کرن والا نہیں، 2 نمبر فراڈیا تے دھوکے باز تے لالچی بندے ایندا شریعت دے نال تعلق نہیں ہو سکدا۔ کہ اللہ حضرت دا نام سن کے خوش ہو جائے، اون دی حلیہ، اون دا انداز، اون دی سیرت، اون دی جلوت خلوت معیشت معاشرت، اون دا بولنا، اون دا عقیدہ، اون دا عمل، اون دی صورت ہر ایک شریعت دے رنگ وچ رنگی ہوئے، پھر سمجھ آوی اے اصلی ہے، میں نقلیاں نو چھڈنا جاننا وا، اصلیاں دا دامن چھڈنا نہیں۔ ایتھے آ کے کیوں مت ماری جاندی؟ ایتھے آ کے عقل کیوں نہیں کام کردی؟ جے بیس بدل کے لوگاں نو بہروپیے بن کے دولت دے پجاری اور ہوس پرست لوگ اگر اس شعبے آ گئے نے، تیرا حق بندا ہے کہ میں چیک تے کراں، جے تے دنیا دار فراڈ دھوکھا کر رہے ہیں تے میں اینوں ویکھ کے تے اللہ دے ولیاں دی تعلیمات منہ پھیرنا، اینوں چھڈاں گا، ایتھے مشین لاواں گا، ایتھے ٹیسٹ لا کے چیک کراں گا، جے ان دے وچ 2 نمبری پائی گئی اینوں چھڈاں گا۔ اوے مسجد وچ کتا وڑ جائے تے کتا کڈی دے، مسجد نہیں ڈھا دے وی دی۔ جے اولیاء اللہ والے اس سوہنے تے پیارے منظر دے اندر، اس باغ دے اندر جے کوئی 2 نمبر بندے اپنا اولیاء بدل کے وڑ گئے نے تے انہاں نو سوشل میڈیا تے ویکھ کے اولیاء اللہ دے بارے بکواس نہیں کری دی، او تے سمجھنا چاہیے اے 2 نمبر او لوگ نے جنہاں دا دین دے نال تعلق کوئی نہیں۔ میں انہاں والوں ویکھ کے تے داتا گنج بخش شریعت جویری دے مقام و مرتبہ نو بھولنا نہیں۔ آج لوگ کوئی سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ تے جا رہے ہیں، واپسی آیا کسی تے چھلا پایا ہے، کسی ایتھے داغا بنیا ہوا ہے، کوئی 7 شریف جا رہے، میں جی چھلا لے کے آیا، اے میں بزرگاں دے دربار تو لے کے آیا، میں کہا تیری مات ماری گئی ہے، وہ ساری زندگی لوگاں نو مسلح دیندے رہنے، انہاں دے جان تو بعد تو چھلا لے کے آ گئے ہیں۔ وہ اہل سنت دا مزاج ہے نہیں، تو کوئی چھلا پائی ہوندا ہے، کوئی انگوٹھیاں پائی ہوندا ہے، کوئی ایتھے دھاگے بنی جاندا ہے، کوئی کپڑے پانے چھڈی جاندا ہے۔ میں اہل سنت و جماعت دا ادنا جہا خادم ہو کے تواڈے تک یہ اپنا پیغام پہنچا رہے ہیں کہ جیڑا بندہ شریعت دی پٹڑی تو لے جاوے، اہل سنت دا اون دے نال کوئی تعلق نہیں۔ اسی پیر بھی مننے ہاں جڑا رب دے قرآن تے نبی دے فرمان دے مطابق ہوئے، اسی پیر بھی او مننے ہاں جڑا اعلیٰ حضرت دی فکر آڑا ہوئے، اسی پیر بھی اونوں سلام کری دے جن دا عمل حضور دی سنت دے مطابق پایا جائے۔ لہذا گھڑولیاں والے، درباراں تے ڈھول مارن والے، بیبیاں بندے اکٹھی کرن والے، مندریاں تے چھلے ونڈن والے،
लोग साडे बाबे नहीं हो सकते। असी उन्हां बाबियां नूं सलूट करने जेड़े छल्ले नहीं वंडदे, उम्मत नबी दे विच मुसल्ले तकसीम करते ने। कमाल हो गई है। हो जी मौलवियां दी लैन हो रहे, साडी लैन हो रहे। मैं क्या गल तू सही करदा पे, मौलवियां दी लैन नबी पाक अलैहि सलातो सलाम दे दीन वाली है। जिथे बंदा लगे तो सीधा जन्नत पे पहुंच जाएगा। तेरी वाकई लैन हो रहे जिंदे में स्टाप ही कोई नहीं, डायरेक्ट वासले जहन्नम होना है। तू शरीयत दा मजाक बना के रख छड़े। अज दा कोई बहरूपिया बंदा वेख के दीन तू बेजार ना होवे। अजे जे औलिया अल्लाह दी शान समझनी होवे, हुजूर गौसे आज़म रहमतुल्लाह अलैह दी सीरत पढ़े, जे पता लग जावे दा अल्लाह दा वली आंदे किनू ने। साढ़े इस मुआशरे दे अंदर जेली नोट भी चलते ने, असली नोट भी लोग इस्तेमाल करते ने। अज तक तुसां कोई बंदा ऐसा वेख्या तो नहीं जैसा क्या होवे व मैं पैसे नहीं लेने। कोई कारोबार करता है, किसी की दुकान है, कोई प्रॉपर्टी का काम करता है, कोई बंदा अपने रोज़गार वास्ते जेड़ी भी मेहनत मजदूरी करता है, कदी किसी बंदे ने पैसे तो इनकार किया, कदी किसी तुहानू आख्या होवे भाई यार मैं नहीं असली नोट लेने, इन्हां दे विच ते इन्हां वर्गे नकली नोट भी आ गए ने, ते नकली नोटां तो नफरत करन दी वजह तो लिहाजा मैं असली नोट भी इस्तेमाल नहीं करने। कभी इंज बंदे किसी आख्या तो नहीं, पर नकली नोट जो असलियों वर्गे आ गए ने, पता नहीं लगता, लोग फराड करते हैं, धोखा करते हैं। मैं आज तो बाद असली नोट इस्तेमाल नहीं करने। क्यों नहीं करने जी? इनके वर्गे नकली नोट आ गए ने। आ वेखो आ नकली है। मैं दुकान पर गया, वो तो मैं शर्मिंदा होया, नोट चलिया नहीं, नोट नकली निकले। लिहाजा मैं आज तो बाद असली नोट लेने ही नहीं, ना नोट लवांगा तो ना शर्मिंदा होवांगा, ना इंज तुसी कर दियो तो ना इंज मैं। असी उनकी वंड की, असी उनका एक फ़र्क निकाले, असी एक उनकी नखेड़ किया उनका। बस जेडे वड्डे बिजनेसमैन ने या बैंक वाले ने, उन्हां मशीनां लिया के अपने दफ्तरां दे अंदर, बैंकां दे अंदर, दुकानां दे अंदर रख लईयां ने। जदों नोट बड़ा आउंदा है वो चैक करते हैं, मशीन दसदी है नोट असली है, मशीन दसदी है नोट नकली है। असली होवे बंदा गले च रख लैंदा है, नकली होवे ते नकली देण वाले बंदे दी पकड़ हो जाती है। पता चलिया नकली नोटां तो डर के असां असली छड्डे। उनका एक फ़र्क निकालिया, उनका हल कढ़िया है, हल ये कढ़िया मशीन लै आंदी है। लिहाजा नोट नहीं छड़ सकते, नकली पता लग जाएगा ये नहीं लवांगे तो असली लैके अपनी दुनिया के अखराजात असी चलाते। अच्छा असी कितने समझदार हाँ, तवज्जो है भाई, मेरी आवाज़ समझ आ रही? असी कितने समझदार हाँ। कोई पढ़िया है, कोई अनपढ़ है, कोई चौधरी है, कोई गरीब है, कोई मालिक है, कोई मजदूर है। निक्के रेड़ीदान तो लैके वड्डे मगरमच्छ तक टोटल बंदे सियाने ने पैसों के मामले। मैं इन्ना पैसे छड्डे नहीं, नकलियां तो बचन वास्ते मशीनां ले आंदियां। तो मैं क्या सुना, जदों इत्थे आके तू वंड करना जानना है, इसे तरह ही साढ़े मुआशरे दे अंदर हर शोबे दे अंदर हर चीज़ दे बारे कुछ चीज़ां ब्रांडेड होंदियां ने ते कुछ चीज़ां उनकी कापी कीतियां जांदियां। कोई कपड़ा खरीदन जाओ, है जी ब्रांड का कपड़ा है, मार्केट उनकी कापी भी आ जाता है। है कपड़ा उनके वर्गी, उनके तो सस्ता है, ये ओरिजिनल नहीं, उनकी कापी। मोबाइल लैन जाओ, ए असली मोबाइल है, ओरिजिनल है, लिहाजा ये इतने का मिलना है, ए इनकी कापी है। शेप उनके वर्गी होंदी है, लेकिन उनके अंदरों उनके वर्गा नहीं हुंदा, अंदरों उनके वर्गा नहीं हुंदा, तो लिहाजा इनकी कीमत घट लग जाती। ओवरऑल जितनियां भी चीज़ां तुसी मार्केट चो खरीदते हो, तो असल चीज़ भी मिलती है तो उनकी कापी भी
موجود ہوندی ہے، تسی لینا چاہو تے گھٹ قیمت تے لے سکتے ہو، لیکن ساڈا تے تہاڈا غصہ سارا دین دے بارے کیوں نکلدا ہے؟ بس ساریاں چیزاں دے بارے جو اسی ونڈ کرنا جاننے ہیں، ایک شعبہ ہے، ایک گروہ ہے، ایک کچھ لوگ ایسے نے کہ جنہاں نو اللہ نے ولایت دا رتبہ عطا فرمایا ہے، جنہ دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ، بابا فرید الدین گنجی شکر رحمۃ اللہ علیہ، حضور داتا گنج بخش علی اجمیری رحمۃ اللہ علیہ، اے اوریجنل اللہ دے ولی جنہاں اللہ نے ولایت دا رتبہ عطا فرمایا ہے۔ ہن مارکیٹ دے اندر اولیاء اللہ دی جدوں لوگ کاپی ویندے نے نا، کسی لمبا جوڑا پا لیا، کسی کڑے پا لے، کسی 10-15 مندریاں پا لیاں، کسی لمیاں لٹاں رکھ لیاں، کسی نانا چھڑ دیتا، کسی دھونا چھڑ دیتا، کسی کپڑے پانے چھڑ دیتے، تے بندیاں سمجھیا با اے بھی پہنچی سرکار نے، اے بھی اللہ دا ولی ہے، اے بھی بزرگ ہے۔ تے جلے سوشل میڈیا تے کسی دی ویڈیو وائرل ہو جائے، کوئی 2 نمبری کر رہا ہے، کوئی عورتاں دے معاملات پڑھ چکے ہے، کوئی شریعت نو چھڑ کے تے بیزاری والے معاملے جا چکے ہے، لوگ سوشل میڈیا تے بیٹھ کے کہنا شروع کر دیندے نے او میں نہیں او بابیاں نو مندا، بابے تے انج دے ہوندے نے، میں نہیں اللہ دے ولیاں نو مندا، اللہ دے ولی تے انج دے ہوندے نے، میں نہیں بزرگاں نو مندا، جاؤ تسی جا کے بابیاں دی تعلیمات تے عمل کرو، میں نہیں کردا، دیکھو تواڈے بابے ایتھے پکڑے گئے جے، اے میڈیا والے گواہ کردے پے جے، ایتھوں آ کے اے دال آندے پے جے تو سوشل میڈیا تے وائرل ہو گئے نے۔ میں کہ بیلیا جے ہر چیز دے اندر اصلی تے نقلی دی ونڈ کر کے نقلی چھڈی جانا ہے، اصلی وصول کیتی جانا ہے، جدوں ولایت اور علم اور علماء دا معاملہ ہوندا ہے تیری اوتھے عقل ختم کیوں ہو جاندی ہے؟ تینوں چاہیے جویں پیسے چیک کرن واسطے مشین رکھی آ، اوے نقلی تے اصلی پیر تے ولی چیک کرن واسطے میرے رب دا قرآن موجود ہے، نبی دا فرمان موجود ہے۔ آمینہ دا لال دا فرمان موجود ہے، حضور دی شریعت موجود ہے، جیڑی سانو دس دیئے کہ اصلی ولی کون نے، نقلی لوگ کون نے، کہ جی میں نقلی پیسے چھڑ کے اصلی چھڑدا نہیں، میں نہ جیڑا نقلی ہوئے اوتے فکر رضا دا پرچار کیتا کرے، جے چہرے تے وٹ پہ جائے سمجھ آئی اندرو بے ایمان ہے، اینا کوئی شریعت دے نال تعلق نہیں، کوئی صحابہ دے نال تعلق نہیں، کوئی اہل بیت دی اے سیرت تے عمل کرن والا نہیں، 2 نمبر فراڈیا تے دھوکے باز تے لالچی بندے، ایندا شریعت دے نال تعلق نہیں ہو سکدا۔ یا اللہ حضرت دا نام سن کے خوش ہو جائے، ان دی حلیہ، ان دا انداز، ان دی سیرت، ان دی جلوت خلوت معیشت معاشرت، ان دا بولنا، ان دا عقیدہ، ان دا عمل، ان دی صورت، ہر ایک شریعت دے رنگ وچ رنگی ہوئے، پھر سمجھ آنی اے اصلی ہے، میں نقلیاں نو چھڈنا جاننا وا، اصلیاں دا دامن چھڈنا نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے، بھائی سادے بندے بیٹھے ہو، سمجھدار بیٹھے ہو، ڈیرے دار بیٹھے ہو، بازار جا کے اوریجنل تے کاپی فرق کرنا جان دے ہو، ایتھے آ کے کیوں مت ماری جاندی، ایتھے آ کے عقل کیوں نہیں کام کر دی؟ جے بیس بدل کے لوگاں نو بہروپیے بن کے دولت دے پجاری اور ہوس پرست لوگ اگر اس شعبے آ گئے نے، تیرا حق بندا ہے کہ میں چیک تے کراں، جے تے دنیا دار فراڈ دھوکھا کر رہے ہیں تے میں اینو ویکھ کے تے اللہ دے ولیاں دی تعلیمات منہ پھیرنا، اینو چھڈاں گا، ایتھے مشین لاواں گا، ایتھے ٹیسٹر لا کے چیک کراں گا، جے ان دے وچ 2 نمبری پائی گئی اینو چھڈاں گا۔ اوے مسجد وچ کتا وڑ جائے تے کتا کڈی دے، مسجد نہیں ڈھا دے وی دی۔ جے اولیاء اللہ والے اس سوہنے تے پیارے منظر دے اندر، اس باغ دے اندر
جے کوئی 2 نمبر بندے اپنا اولیاء بدل کے وڑ گئے نے تے انہاں نو سوشل میڈیا تے ویکھ کے اولیاء اللہ دے بارے بکواس نہیں کری دی، او تے سمجھنا چاہیے اے 2 نمبر او لوگ نے جنہاں دا دین دے نال تعلق کوئی نہیں۔ میں انہاں والوں ویکھ کے تے داتا گنج بخش شریعت جویری دے مقام و مرتبہ نو بھولنا نہیں۔ لہذا اپنی عقل اس لیول دے اتے لیا کے پرکھیا کرو، جی میں ہر شعبے دے اندر ہر چیز 2 نمبر چھڈی جاندے ہو تے 1 نمبر حاصل کر لیندے ہو۔ اسی طرح ہی جدوں علماء دا معاملہ آوے، جدوں اولیاء اللہ دا معاملہ آوے، جدوں بزرگان دین دا توانو کوئی بندہ موضوع سناوے تو سمجھا کرو اے جنہ دا مقام سنایا جا رہا ہے او انج دے نہیں جویں دے ہن لوگ آ گئے نے۔ تے ایتھے آ کے بھی قرآن و حدیث دا تھرمامیٹر لا کے چیک کیتا کرو، جیڑا بندہ ان دے تو پٹڑی تو لاندا جاوے اونوں چھڈ دے جاوے تے جن دا عقیدہ اہل سنت و جماعت دے مطابق ہوئے، کرامت بھاویں ایک بھی نہ ہوئے، اون دا دامن نہیں چھڈی دا، اون دے صدقے اللہ تہاڈی بخشش فرما دے گا۔ توجہ ہے؟ لہذا 2 نمبر بندیاں نو ویکھ کے 1 نمبر نو نہیں چھڈی دا، 2 نمبراں تو تعلق ختم کری دے تے اولیاء اللہ نال تعلق مضبوط بنائی دے۔ اللہ اکبر۔ آج لوگ کوئی سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ تے جا رہے ہیں، واپسی آئے کسی تے چھلا پائے، کسی ایتھے داغا بنیا ہوا ہے، کوئی 7 شریف جا رہے، میں جی چھلا لے کے آیا، اے میں بزرگاں دے دربار تو لے کے آیا، میں کہا تیری مات ماری گئی ہے، وہ ساری زندگی لوگاں نوں مسلح دیندے رہنے، انہاں دے جان تو بعد تو چھلا لے کے آ گئے ہیں۔ وہ اہل سنت دا مزاج ہے نہیں کہ کوئی چھلا پائی ہوندا ہے، کوئی انگوٹھیاں پائی ہوندا ہے، کوئی ایتھے دھاگے بنی جاندا ہے، کوئی کپڑے پانے چھڈی جاندا ہے۔ میں اہل سنت و جماعت دا ادنا جہا خادم ہو کے تواڈے تک یہ اپنا پیغام پہنچا رہا کہ جیڑا بندہ شریعت دی پٹڑی تو لے جاوے اہل سنت دا اون دے نال کوئی تعلق نہیں، اسی پیر بھی مننے ہاں جڑا رب دے قرآن تے نبی دے فرمان دے مطابق ہوئے، اسی پیر بھی او مننے ہاں جڑا اعلی حضرت دی فکر والا ہوئے، اسی پیر بھی اونوں سلام کری دے جن دا عمل حضور دی سنت دے مطابق پایا جائے۔ لہذا گھڑولیاں والے، درباراں تے ڈھول مارن والے، بیبیاں بندے اکٹھی کرن والے، مندریاں تے چھلے ونڈن والے لوگ ساڈے بابے نہیں ہو سکدے۔ اسی انہاں بابیاں نو سلوٹ کرنے ہاں جڑے چھلے نہیں ونڈدے، امت نبی دے وچ مسلے تقسیم کردے نے۔ کمال ہو گئی ہے۔ اور جی مولویاں دی لین ہو رہے، ساڈی لین ہو رہے، میں کہا گل تو صحیح کردا پیا، مولویاں دی لین نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین والی ہے، جتھے بندہ لگے تے سیدھا جنت تے پہنچ جائے گا۔ تیری واقعی لین ہو رہے جن دے سٹاپ ہی کوئی نہیں، ڈائریکٹ وصلے جہنم ہونا ہے۔ تو شریعت دا مذاق بنا کے رکھ چھڈیا ہے۔ اج دا کوئی بہروپیہ بندہ ویکھ کے دین تو بیزار نہ ہوے اجے جے اولیاء اللہ دی شان سمجھنی ہوے حضور غوث اعظم رحمت اللہ علیہ دی سیرت پڑھے جے پتہ لگ جاوے دا اللہ دا ولی آندے کنوں نے۔ حضور غوث اعظم رحمت اللہ علیہ آپ نجیب الطرفین سید نے، نجیب الطرفین سید نے حضور شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ۔ نجیب الطرفین سید اس سید نو آندے نے جن دے باپ دا نسب امام حسن مجتبی نال ملدا ہوئے، جن دی ماں دا نسب پاک سخی حسین دے نال ملدا ہوئے، یعنی باپ نو جے پشت نسب چلے تے پاک حسن مجتبی تک پہنچ جائے، تے جے ماں دا نسب چلے تے پاک حسین تک پہنچ جائے۔ جیڑا باپ لو حسنی تے ماں لو حسینی ہوئے اس سید نو نجیب الطرفین آکھیا جاندے ہیں۔ اور اے مقام اللہ تعالیٰ نے حضور غوث اعظم رحمت اللہ علیہ نو عطا فرمائے۔ توجہ ہے؟ حضور غوث اعظم رحمت اللہ علیہ اے غوث آپ دا لقب ہے، پیران پیر آپ دا لقب ہے۔ حضور شیخ عبد القادر جیلانی نو جڑا بندہ غوث آندا ہے انہاں مطلب یہ نہیں کہ اسی حضور غوث اعظم نو رب دے برابر لے جانے ہیں۔ اے غوث دا مطلب ہوندا ہے فریاد رسی کرن والا، دکھی لوگاں دے دکھ دور کرن والا،
حاجت منداں دی حاجت پوری کرن والا، ضرورت منداں دی ضرورت پوری کرن والا، غریباں دی مدد کرن والا، بے کسیاں دا سہارا بنن والا، اون غوث اعظم آکھیا جاندا ہے۔ اے تواڈے کول ملے بندہ دودھ دین آوندا ہے، تسی آندے ہو دودھ دیے، کیوں جی یہ دودھ ویچدا ہے، حالانکہ دودھ اے تے نہیں دیندا، دودھ تے مجھاں گاواں دینی ہے، تے مجھاں گاواں دے اندر اللہ تعالیٰ نے وہ دودھ دین والی صلاحیت میرے رب نے پیدا فرمائی۔ محلے چ دودھ ونڈن والے نو دودھ دی آکھ لیندی ہو، حالانکہ وہ دودھ دین والا ہوندا حقیقت دودھ مجھاں گاواں بکریاں دا ہوندا ہے۔ تسی دودھ دی ان آکھی جاندے ہو، وجہ کی اے دودھ اوتھوں لیا کے تے محلے چ تقسیم کردا ہے۔ کدی کسی بندے کیتا ہے اعتراض کہ دودھ دین والی ذات تے ہر بندے نے جڑا رزق دودھ دی شکل وچ عطا کردا وہ میرا رب ہے، اسی اینوں دودھ دی آکھی جانے ہاں، اسی اینوں دودھ دی آکھی جانے ہاں، حالانکہ دودھ تے مجھاں گاواں دیندیاں۔ کدی کسی بندے اعتراض نہیں کیتا، تو میں کہ سونا جڑا دودھ لیا کے دودھ تقسیم کرے ان دودھ دی آنکھیں دے اعتراض نہیں ہوندا کہ جنہوں اللہ تعالیٰ طاقتاں عطا فرمائے، برکتاں عطا فرمائے، لوگاں دی حاجت روائی والی عظمت اور شان عطا فرمائے، اللہ تعالیٰ دی دتی ہوئی طاقت دے نال وہ لوگاں دی مشکلاں دور کرے تو انہاں نوں غوث اعظم آکھیا جاندا ہے۔ ایتھے اعتراض تیرا کیویں بن سکدا ہے؟ اے تواڈیاں سڑکاں نالیاں بنیاں ہوئیاں جن پچھو ہے جی نواز شریف سڑکاں بنوائیاں، حالانکہ وہ اتھی سڑک تے آیا بھی کوئی، اس نہ اتھے روڑی لائی ہے، نہ اسے تے آکھ لوک سٹی ہے، نہ اس پتھر سٹے ہے، نہ اس آکھ تے رولا پھیرے ہے۔ موٹر وے کون بنائی ہے؟ نواز شریف بنائی، حالانکہ اس آکھ تے ایک ایٹ نہیں لائی، وجہ کی ہے مزدوراں بنائیے، لیکن حقیقت دے اندر بادشاہ اس ٹائم ہو سی، وزیر اعظم ہو سی، اس نے آرڈر دیتا، نیچے والے لوگاں نے حکم دی تعمیل کیتی، نہ حقیقت چوندا بولدا ہے۔ میں کہ سونیا جدوں اللہ دے ولی عطا کردے نے، ایندا مطلب یہ نہیں کہ اے خود رب بن جاندے نے، انہاں نوں اللہ نے آرڈر دیتا ہے، اللہ تعالیٰ نے انہاں نوں حکم دیتا ہے، رب دے حکم دی تعمیل کردے ہویاں لوگاں دی مشکلاں دور کردے نے۔ اوے حقیقت وچ مشکلاں دور میرا رب ہی کردا ہے، رب تعالیٰ دی اجازت تو علاوہ کوئی پتا درخت دا حرکت نہیں کر سکدا۔ اللہ چاہے تے اپنے ولیاں کولوں اپنے بندیاں دی مدد کروا سکدا ہے۔ اللہ اکبر۔ حضور شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ آپ نو حضور علیہ السلام دی زیارت ہوئی، توجہ کرے آجے بے پاک نبی علیہ السلام شیخ عبد القادر جیلانی آپ نو زیارت کروائی۔ حضور علیہ السلام نے اپنا لعاب دہن حضور شیخ عبد القادر جیلانی دے منہ دے اندر لگایا، پھر حضرت شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ نو حضرت مولا علی المرتضیٰ دی زیارت ہوئی۔ حضرت مولا علی المرتضیٰ نے بھی اپنا لعاب شیخ عبد القادر جیلانی دے منہ دے اندر لگایا، اور حضور اور مولا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ آپ دوہاں دے لعاب دی برکت دے نال اللہ نے آپ دی زبان دے اندر طاقت اور صلاحیت رکھی سی کہ آپ دی محفل دے اندر ہزاراں دا مجمع ہوندا سی، تے جویں آواز پہلا بندہ سندا سی اسی طرح آواز آخری بندے نوں سنائی دیندی ہے۔ اے برکت حضور دے لعاب دہن دی سی، اے برکت حضرت مولا علی المرتضیٰ دے لعاب دی سی کہ اللہ تعالیٰ نے حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ دی زبان وچ طاقت پیدا فرما دیتی، اور آپ دا معمول مبارک اللہ اکبر۔ حضور شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ ہر روز 1000 نوافل ادا کرن والی شخصیت نو شیخ عبد القادر جیلانی آندے۔ 1000 نوافل حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ ہر روز پڑھتے سن۔ 40 سال تک آپ دا معمول سی کہ آپ نماز عشاء ادا فرمائیے، ساری رات قیام فرمایا ہے، اس سے وضو دے نال نماز فجر بھی ادا فرمائی، تے وضو قائم رہندا ہے جے کھانا بندہ ضرورت دا کھادا ہوئے،
ایک ٹائم 7 روٹیاں کھا کے تو گھنٹے بعد پھر لب جائے تو بندے کھا جائے، گھنٹے بعد پھر جو لبے بندہ کھا جائے تو پھر وضو 5 منٹ بھی نہیں ٹکتا۔ وضو برقرار رہندا ہے جے پیٹ نو تھوڑا جا تسی سلو کیتا ہوئے۔ اور زیادہ بزرگان دین دا طریقہ زیادہ کھانا نہیں سی ہوندا، وہ اتنا کھاندے سن کہ جتنا اتنی طاقت پیدا ہو جاوے کہ سی اللہ دے سامنے سجدہ ریز ہو سکے۔ 40 سال آپ نے نماز عشاء دے وضو دے نال نماز فجر بھی ادا فرمائی۔ 15 سال آپ دا معمول مبارک سی کہ آپ 15 سال ہر رات نو ایک قرآن پاک دی مکمل تلاوت فرما دے سن۔ سنیو خالی 11ویں دی کھیر کھاری تے ٹلا ماریا تے اللہ لا خیر صلاح یہ اللہ اے شیخ خضر 11ویں شریف والے پیر ایڈے ہولے نے، خالی 11ویں پکایا بندہ کامیاب نہیں ہوندا۔ یہ تے مستحب عمل ہے، دل لے تے کرو، دل لے تے نہ کرو، کرو گے تے بزرگاں دا تانوں فیض مل جائے گا۔ لیکن حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ دی اگر آپ دے نال محبت کرنی ہے تے آپ دا اصل عمل ہے نماز پڑھنا، آپ دا معمول ہے رب دے قرآن دی تلاوت کرنا۔ تے جیڑا بندہ انہاں چیزاں تے عمل کردا ہے نا حقیقت او بندہ ہی حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ دی اصل سیرت تے عمل کردا ہے۔ میں حیران نہ ہون دے پیراں مولویاں دے انداز ویکھ کے، جی نہ نماز دی فکر ہے، نہ روزیاں دی فکر ہے، نہ کوئی لباس کہڑا ہے اولیاء اللہ ہے، نہ کوئی عبادت المصروفیت ہے، دن رات کھادا پیتا تے شریعت تو بالکل دور نے، تے پتہ نہیں کیسے کیسے معمولات دے اندر انہاں اپنی زندگی گزار رہے ہیں۔ میں کہ ساڈے اولیاء اللہ جڑے نے او اولیاء اللہ دے ولی نے جنہاں راتاں نو قیام کردے ہیں تے دن نو روزہ رکھدے ہیں۔ ایسی شخصیت نو شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی آکھیا جاندہ۔ سامعین کرام، تائیں دے سخی سلطان باہو رحمۃ اللہ علیہ آپ نے اللہ دے ولیاں دی شان بیان کر دیا ہویا فرما دینے کی ہویا بوتے دور گیا دل ہرگز دور نہ تھی کی ہویا بت دور گیا دل ہرگز دور نہ تھی تے میرا مرشد وسیدہ مینوں وچ حضور دسی سیاہ گوہاں تے میرا مرشد وسیدہ مینوں وچ حضور دسی جنہاں دلاں وچ یارو عشق دی رتی او بنا شرابوں کھسی تے نام فقیر جنہاں قبر جنہاں دی جیوے سامعین کرام میرے پاک نبی نے فرمایا
حدیث قدسی ہے، اللہ دا حکم ہے، پاک نبی دے لفظ مبارک نے، پاک نبی نے فرمایا من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب ومن تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه وما يزال عبدي بشيء يتقرب إلي بالنوافل حتى أحبه فإذا أحببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يبطش بها ورجله التي يمشي بها وإن سألني لأعطينه. میرے پاک نبی نے فرمایا ولی کون ہوندے نے؟ اللہ دا ولی کنوں آکھیا جاندا ہے؟ اولیاء اللہ کنہاں نوں سمجھیا جاندا ہے؟ سونیا جڑی میں حدیث پڑھی ہے ان دے اندر گھڑولیاں دا ذکر کوئی نہیں. اس پاک نبی نے فرمایا ہے ولی کون ہوندا ہے اون دے بارے دسیا ہے. میں کہ اس حدیث پاک دے اندر گھڑولیاں دا ذکر کوئی نہیں، اس حدیث پاک دے اندر ڈھول ڈھمکیاں دا ذکر کوئی نہیں، اس حدیث دے اندر بیبیاں تے بندیاں نوں اکٹھیاں کرن دا ذکر کوئی نہیں، اس حدیث دے اندر مسلمانوں درباراں تو اپنے مدارس گرا کے بازار وڈے بنان دا مسلمانوں مطلب کوئی نہیں. اس حدیث پاک دے اندر اپنے درباریاں تو مسلمانوں مدرسے گرا کے گھوڑے تے اٹھ رکھن دا ذکر کوئی نہیں. اس حدیث پاک دے اندر اپنے مزار تو شریعت دیاں دھجیاں اڑا کے مسلمانوں غیر شرعی کام کرن دا ذکر کوئی نہیں. اس حدیث دے اندر اپنے درباراں تے مسلمانوں سالانہ عرس کروا کے اوتھے ڈھولاں دے اندر بیبیاں نوں نچان دا ذکر کوئی نہیں. یا رسول اللہ ولی اللہ کون ہوندے نے؟ پاک نبی نے فرمایا دنیا والے ہوئے اللہ دا ولی ہوئے ہوندا ہے جڑا فرائض دی پابندی کردا ہے. وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه. جڑا فرض پڑھدا رہندا ہے، جڑا فرض پڑھدا رہندا ہے، پڑھدا رہندا ہے، احکام خدا تے عمل کردا ہے، فرائض دی پابندی کردا ہے، جڑا نمازاں پڑھدا رہندا ہے، لوگاں نوں نمازاں پڑھاندا رہندا ہے، نماز دی تبلیغ کردا رہندا ہے. یا رسول اللہ ولی کون ہوندا ہے؟ پاک نبی نے فرمایا ہے یتقرب الی بالنوافل. پاک نبی نے فرمایا ہے جڑا فرض چھڑدا نہیں، فرضاں دے نال نفل پڑھنا بھی شروع کر دیندا ہے، او تہجد بھی پڑھدا ہے، وہ تہجد بھی پڑھدا ہے، وہ چاشت بھی پڑھدا ہے، وہ اشراق بھی پڑھدا ہے، وہ اوابین بھی پڑھدا ہے، وہ صلاۃ اللیل بھی پڑھدا ہے، نمازاں بھی پڑھدا ہے، نال 1000 نفلاں دی پابندی کرن والے غوث اعظم نو ولی آکھیا جاندا ہے. یا رسول اللہ اج دے لوگ کہندے نے سانو شرینیاں دیندے آو، تسی بخشے ہوئے ہو، نمازاں دی لوڑ کوئی نہیں. ہر سال ساڈے دربار تے آ کے گلیاں دے وچ پیسے پائی جاؤ، تسی بخشے ہوئے ہو، نمازاں دی تبلیغ کوئی نہیں، طلباء دی پڑھائی کوئی نہیں، مدارس دینیاں کوئی نہیں. پاک نبی دے فرمان دا مطلب ہے او اے ڈاکو نے، اے لٹیرے نے، اے دھوکے باز نے، اے لوگاں نوں گمراہ کرن والے نے. اللہ دے ولی ہوندے نے جڑے قرآن آپ بھی پڑھدے نے، لوگاں نوں پڑھائی جاندے نے. اللہ اکبر کبیرہ. آنا میں حدیث قدسی پڑھ رہا ہوں، میرے پاک نبی نے فرمایا ہے جڑا فرائض دی پابندی کردا ہے، فرضاں دے نال نفل پڑھدا ہے، حتی احبہ
اے دنیا والے میں پاک محمد کہہ رہا ہوں اللہ دا فرمان سنا رہے نے دنیا والے میرا اللہ فرماندا ہے جدوں نفل بھی پڑھدا رہندا ہے حتی احبہ میں رب نو اپنا محبوب بنا لینا وا اپنا پیارا بنا لینا وا اینو میں اللہ اپنا قرب عطا کرنا وا یا اللہ جدو بندہ تیرے قریب ہو جاندہ ہے اللہ سونیا جدو قرب دے چھڑنا ہے پھر کی ہوندہ ہے میرے پاک نبی نے فرمایا کنتو سمع الذی یسمع بھی پاک نبی نے فرمایا میرا رب فرماندہ ہے پھر میں بندے دے کان بن جانا وا جن دے نال سندہ ہے جندے نال سندا ہے میں دے کان بن جانا وا ہے وبصرہ الذی یبصر بھی میں دی آنکھاں بن جانا وا ہے جن دے نال میرا ولی تکدا ہے سامعین کرام بات ختم ہونا رہی ہے ذرا توجہ کرے آجے میں تو آڈے تک پیغام پہنچانا چاہنا غیر شری رسمہ تو دور چلے جاؤ آجو شریعت کی طرف لوٹو وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر قرآن ویکھیوں یا سال گزر گئے نے پیرانو ہر روز جمی جانا ہے شریعیاں پکڑائی جانا ہے قرآن نال تعلق کوئی نہیں حدیث نال تعلق کوئی نہیں گھران دا ماحول غیر شریع پیدا ہو گیا ہے میں کیا گھر پیر دی تصویر لایا بخشش نہیں ہوندی اپنے کمرے دے اندر پیران دیا فوٹوਆਂ لایا ہے اوے بندہ بخشیا نہیں جے جاندہ ہے اپنے دل وچ نبی دا پیار پیدا کر لے اپنے جسم دے اندر حضور دا دین نافذ کر لے میرے پاک نبی دیا سنتاں دے مطابق اپنی زندگیاں گزار لے میرا رب بھی راضی ہوئے گا آمینہ دے نال بھی راضی ہونگے پاک نبی نے فرمایا ہے رب تعالیٰ فرمان ہے میں ان دے کان بن جانا وا جن دے نال سندا ہے میں ان دی آنکھاں بن جانا وا جن دے نال تکدا ہے تائیں تیار پہ کھڑی رومیہ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمان دے نے جے رب دل دیاں یارو اکھیاں نظری آوے کیا نیڑے کیا دور اللہ اکبر رب تعالیٰ فرماندہ ہے میں اس بندے دی آنکھاں بن جانا جن دے نال ہو تکدا ہے میں یاد اللہ تی یبتشو بہا رب تعالیٰ فرماندہ ہے اس بندے دے میں ہاتھ بن جانا جن دے نالو پکڑ دے وَرِجْلَهُ اللَّتِي يَمْشِي بِهَا میں ان دے پاؤں بن جانا جن دے نالو چل دے وَإِنْ سَالَنِي لَأُوتِيَنَّهُ پھر میں رب کو جو منگدا ہے میں رب انہاں عطا فرما دینا اس حدیث پاک دے محدثین نے بڑی وضاحت فرمائی لیکن وقت ختم ہو گئے میں ایک کے حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ انہاں بھی کافی تقریباً 5 اقوال لکھے نے اس حدیث پاک دے تحت ایک قول آپ فرماندے نے نہ مطلب یہ نہیں کہ میرا رب بندے دے ہاتھ بن جاندہ ہے پیر بن جاندہ ہے اکھاں بن جاندہ ہے کان بن جاندہ ہے مطلب وے اعضاء ہاتھ پیر اکھاں کان بندے دے ہی ہوندے نے لیکن فنا فی اللہ ہو جاندے نے ہوندے بندے دے ہی نے
فنا فلا ہو جاندے نے. مطلب وے عذاب بندے دے نے طاقت اللہ اپنی عطا فرما دیندا ہے. تے جتھے طاقت خدائی آ جائے اوتھے قید نہیں لگدی. مسجد بہ کے بندہ محلے والی آواز نہیں سن سکدا. بغداد بہ کے بندہ جنگل وچ مریداں دی مدد نہیں کر سکدا. کیویں ویکھیا ہانے کیویں سنیا ہانے. میں کیا انہاں نوں اپنے تے قیاس نہ کر. تو نمازاں 5 بھی پوریاں نہیں پڑھدا تے 1000 نفل پڑھن والے نوں اللہ قرب اپنا عطا فرماندا ہے. انہاں نوں قیاس اپنے تے نہ کر. او ہستیاں نے جنہاں نوں قرب اللہ نے اپنا عطا فرمایا ہے. ایتے موبائل چلائی دے کال ملائی دی امریکہ بندے نہ گل ہو جاندی. اے طاقت نار دی. تے یار اگ دی طاقت سمجھ دیو نور دی طاقت دا انکار کیتی بیٹھے ہو. بندے دی بنائی ہوئی چیز ایتھوں رابطہ کرنا چاہو تے امریکہ ہو سکدا ہے. تے اللہ دی جنہ عذاب وچ طاقت آ جائے یاروں دی بندے نالوں بنائی ہوئی چیز نالوں ویلیو گھٹ کر دیتی جے کوئی اتھے بہ کے لوگاں دی مدد نہیں کر سکدا. قسم ہے کہ مشکل نہ پایا ہمیں جس وقت یاروں سے آزم کہا ہمیں. جنہاں نوں یاد ہو گئے میرے نال مل کے کہا ہمیں جس وقت سارے نولد رباوت بلند کہا ہمیں نے جس وقت
مشکل نہ پایا کہا میں نے جس وقت الذین آمنوا وکانوا یتقون سم ہے کہ مشکل نہ پایا کہا میں جس وقت پیارے بھائیو اولیاء اللہ کنن وندے نے میرے رب نے دسے اولیاء اللہ کنو سمجھنا ہے بھلی کنو مننا ہے میرے پاک نبی نے گل سمجھائی ہے جب رب نے بھی سمجھا چھڑیے حضور نے بھی سمجھا چھڑیے تو پھر کیوں ہے اگر بگڑ آکھن والےاں نوں ولی اللہ کہندے رہندے ہو کرامت 60 سالاں وچ ایک بھی نہ کسی پیر دی دیکھو تے پریشان نہ ہوئے پریشان نہ ہوئے دیکھنے والی تھوڑی ہے چیز ہے کہ جنہاں دی ہتھاں وچ ہاتھ دکھتے بیٹھے ہاں کہ حضور دی شریعت کا مذاق کبھی بنا دے یہ شریعت دے پابند نے تے کرامت 60 سالاں وچ نظر نہ آوے تے پریشان نہ ہویا جے شریعت کا پابند ہونا اے استقامت جڑی اللہ دین دی عطا فرماندا ہے 1000 کرامتاں نالوں افضل ہوندی ہے قرآن و حدیث دی شریف دائرے دے اندر رہ کے اپنے مریداں دی اصلاح فرما رہے وہ نہیں چھٹی دا جڑا تن نماز روزے تبلیغ بالکل نہ کرے جڑا اولیاء اللہ دی سیرت بالکل تھوڑے سامنے نہ بیان کرے اور ان کا اپنا انداز رویہ لہجہ ان کا رہن سہن بھی شریعت کے مطابق نہ ہوئے ان دے نال تعلق رکھنے دی لوڑ ہے میں حیران ہاں کئی بندے نکی نکی داڑھی رکھی پیچھے انہوں نے آکھیے نا میں تھوڑی داڑھی بتاؤ جی دعا دے بچوں میرے پیران بھی بھی رکھی میرے پیران بھی رکھی ہمیں کہا پوچھ کری تھوڑی جدے پیر گئے وہ بھی پیچھے لگ رہے ہیں 1,24,000 کموں بیش اللہ کے نبی آئے ایک بھی بغیر داڑھی تو نہیں یار ایک نبی بھی بغیر داڑھی تو نہیں کوئی صحابی بھی بغیر داڑھی تو نہیں ان کا پیر ایڈا بڑا ہو گئے وہ نہ نبی دی سنت یاد ہے نہ صحابہ دا عمل یاد ہے یہ بندہ پیران کے پیچھے لگا ہے حضور نو چھٹی پیچھے لوگ اتنے پیر پرست ہو ایتے ہیں پیری بٹیاں نے پنڈے وہ تبیلی آ گئے تبلیغ والے سنیا دی مسجد میں حضرات امام صاحب آئے انہوں نے کیا ہے آنا پینڈا نے سمجھایا میں انہوں نے کھڑو یہ ساڑھے نے یہ حضور دے استاد نے حضور علیہ السلام دی عظمت کا انکار کر دینے بندے ٹاس کو ماس نہیں ہوئے سمجھو ہے بندے ٹاس کو ماس نہیں ہوئے انہوں نے کہا آنا جی چھڑو رہے رام دے وہ اندھے حضور دے منکر دے وہاں دینے نارا دے لگے بچر ایک دن لگا نا جدوجی جو صحابہ کیا نمازیاں بٹھا کے بھائی جڑے تبلیغ والے آئے تھے نا کہ پیر سید حسین شاہ صاحب چک سادہ شریف آیا کوئی نہ من دے بندیاں نے شکر ڈنڈے نروا کری یہ سارے پیروں کو نہیں من دے اس حد تک لوگ پہنچ چکے نے کہ حضور کا نائب کوئی نہیں پیر نہ جیتے پیر کا نام آجائے حجی شکر ہے انہیں بھی غیرت مند ہے کہ ساتھے ایسے بزرگاں دے نام دی غیرت آگئی لیکن لوگاں نو سمجھ آ کے پیران دے نام دے یہ ساتھ تک لوگاں دے دماغ دے اندر یہ چیزاں بیٹھ پیارے بھائیو اپنا ذہن شخصیت پرستیار نہ بناؤ جدے ہجوم دیکھو دے ٹر پو ایسا عمل نہ کرو
سچا ہوئے بھاوے 313 ہون انہاں دے پیچھے لگ جائے جے اللہ کامیابی دے یہ نہ ویکھ اگر رش کرے یہ نہ ویکھ کرو آج کل کیڑے پیران دی گڈی چڑھی ہے یہ ویکھیا کرو میرے اعلیٰ حضرت دی فکر کا پرچار کون کر دے انشاءاللہ تسی دنیا و آخرت میں کامیاب ہو جاؤ اللہ تعالیٰ جل ذکرہ تانوں جزائے خیر عطا فرمائے رب تعالیٰ جل ذکرہ سان اولیاء اللہ دی تعلیمات کی عمل دی توفیق عطا فرمائے جنہ سی یہ 11ویں والے ختم نال پیار کرنے ہیں اینا 11ویں والے دے سانو حکم دے اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے انہیں اللہ تعالیٰ سانو نہ دی سیرت بھی اپنان دی توفیق عطا فرمائے اولیاء اللہ دی نقش قدم تے چلن دی اللہ سن سوچ اور صلاحیت عطا فرمائے آخر دعوانا الحمدللہ